کئی علماء حضرات یہ بیان کرتے ہیں کہ شبان دی 15 دی رات نبی پاک اٹھ کے نا تے بقیع دے قبرستان چ گئے. یہ حدیث عموماً بیان کیتی جاندی ہے. بولو کیتی جاندی ہے نا, بولو تے صحیح. پھر شبان دی رات نبی علیہ السلام گئے بقیع دے قبرستان تے جا کے آپ نے دعا کی تھی اس واسطے برکت والی رات ہے. وہ میں کیا بھائی جی اگر برکت والی رات سی پھر صحابہ نو کیوں نہیں اٹھایا؟ آپ نے کلیا کلیا یہ تے عمل کر لیا. آپ تے لیلۃ القدر نو صحابہ نو آندے سن گوٹے کس لو بھائی اج رات قیام کرنے. آپ نے صحابہ نو کیوں نہیں, اماں جی عائشہ نو کیوں نہیں دسیا؟ لہذا صحیح روایت میں صحیح مسلم دی لگا سنان, توجہ نہ سن لو. جیڑی صحیح روایت سکے باندھے وہ میں لگا بیان کر. یہ جیڑی روایت ہے یہ موضوع من گڑت روایت ہے جنہاں مولویاں نے اس روایت دے اوپر فٹ کیتی ہے جیڑی میں سنان لگا. یہ شبان میں کوئی تعلق نہیں. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر آخری ایام دے اندر جدو آپ دنیا تو جا رہے ہیں میرے حجرے دے اندر ستے نے, آپ آرام کر رہے نے, میں بھی ستی ہاں تے جگاں دے پیر آستہ آستہ اٹھے. عائشہ نہ کتے اٹھ پے, عائشہ نو پتہ نہ لگ جائے. اما جی فرما دیا نبی پاک نے سوچیا کہ عائشہ سو گئی ہے لیکن میں ستی نہیں سا. آپ آستہ آستہ اٹھے, اپنی جوتی پہنی, جوتی پا کے تے آپ آستہ جی چار پائی تو اٹھ دے نے تے ہولی ہولی نا دبے دبے پیری حجرے چو باہر نکلے تے آپ بقیع دے قبرستان دی طرف ٹر پے. تے اماں جی عائشہ فرما دیاں نے میں یہ سمجھیا آپ کسے بیوی دے گھر جا رہے ہیں تے میں بھی دبے دبے پیری آپ دے پیچھے ٹر پئی ہاں. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جا کے بقیع دے قبرستان دے اندر جنہاں نے ویکھیا مدینہ انہاں نو پتہ ہے ایسرا روضہ رسول ہے تے سامنے ہی بقیع دا قبرستان ہے. حاجیاں نو پتہ ہے اللہ تھانوں سارے نو پھر لے جائے. او دو اتھوں دی بہار ہی وکھری ہے, بول دے نہیں.